اللہ پاک جتے اپنے دشمناں نو سٹے گا اوتے بے نماز نو سٹ دے گا جڑا نماز تو نفرت کردا رہے جڑا فیملی دے پیچھے لگ کے نمازاں چھڑدا رہے اور جڑا یارام دے پیچھے لگ کے تے نمازاں چھڑدا رہے اور جڑا کاروبار دے پیچھے لگ کے نمازاں چھڑدا رہے اور جڑا دنیا دے کھیل تماشے سیاسی میداناں دے پیچھے لگ کے نمازاں ترک کردا رہے اور سونیا اور چھڈ لے کنیاں کو چھڈے گا اور نماز نہیں نہ پڑھدا یاد رکھ لے ایک دن بھی آن والا ہے اور جدن سائیاں تیری بھی نماز پڑھ دینیاں اور نماز جنازہ پڑھ دیتا جانا ہے تے ٹکانا یاد رکھی اور نماز نہ پڑھن والے تیرے ٹکانے دا اعلان ہو رہا ہے فرعون نمرود تے امان دے نال ہوئے گا تے